جلال الدین سیوطی نے ایک بڑا ایمان افروز واقعہ بیان فرمایا ہے، بڑا ایمان افروز واقعہ بیان فرمایا ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جنگل چو گزر رہے نے، صحابہ حضور دے نال نے، اچانک سرکار نو ایک فریاد دی آواز آئی، کوئی دکھیا اپنے دکھ وچ سرکار نو پیا بلاندا ہے تے پیا کہندا یا رسول اللہ انظر حالنی، اے اللہ دے نبی مہربانی فرماؤ تے میرے حال تے رحم فرماؤ۔ میرے آقا کھڑے ہو گئے، دکھیے دی گل دکھیا جانے، دکھیے دی گل اے دکھیا جانے تے سکھیے نو کی خبراں۔ میرے آقا نے توجہ فرمائی تے آواز لان والا، فریاد کرن والا کوئی انسان نہیں ہے، جنگل دا جانور ہرنی ہے، ہرنی اے جڑی مادہ ہے نا، مادہ ہرن دی، اے میرے نبی نو پئی ملانی ہے تے میرے نبی کھڑے ہوں گئے تے اودے نیڑے گئے۔ آپ نے فرمایا ہرنی کے گل ہے تے رو کے کہندی ہے اللہ دے نبی میں جاننی ہاں تسی عام بندے نہیں ہو، تسی اللہ دے رسول ہو۔ آپ نے فرمایا کہنا کہ چاہنی ہے، ہرنی کہندی ہے اللہ دے نبی میں اس جنگل وچ رہنی ہاں، ایک غار دے اندر بچیاں نال میرا ڈیرا ہے تے میں آج جنگل وچ چارہ چرن آئی ہاں تے چارہ چرن آئی ہاں اس غرض نال کہ چارہ کھاواں گی، مینوں دودھ ملے گا اور میں او جا کے اپنے بچیاں نو پلاواں گی۔ میرے ننے ننے بچے غار وچ میرے نال رہندے ہیں، لیکن میں چارہ پی چرنی سا، مینوں پتہ نہیں چلیا ایک یہودی نے جال لایا ہویا تے میرا پیر اس جال نے اندر پھنس گیا ہے تے میں شکار ہو گئی ہاں، میں قیدی ہو گئی ہاں۔ یا رسول اللہ میں جاننیاں کہ تسی اللہ دے رسول ہو تے جدا کوئی بھار نہ چاہے نا تسی اودیاں گٹھنیاں اپنے سر تے اٹھا لینے ہو۔ اللہ دے نبی میں اگر بچیاں نو دودھ نہ جا کے پلایا تے میرے بچے مر جان گے، کیونکہ بچے چھوٹے نے، چارہ کھا نہیں سکدے، انہاں دا گزارا میرے دودھ تے وے اللہ دے نبی تے اے ظالم مینوں مارنا چاہندا ہے یا مینوں ذبح کرنا چاہندا ہے یا مینوں بیچنا چاہندا ہے۔ اللہ دے نبی اگر مہربانی ہو جائے نا تے مینوں اتنی مہلت لے دیو، میں اپنے بچیاں نو جا کے دودھ پلا کے آنی ہاں، میں تواڈے نال وعدہ کرنی ہاں جیڑا ٹائم دے کے جاواں گی اس سے وچ واپس آواں گی، جیڑا وقت توانو طے کر کے جاواں گی نا میں اس سے وچ واپس آواں گی۔ میرے آقا دیاں پلکاں تے موٹے موٹے آنسو آ گئے۔ آپ نے فرمایا تو بڑی محبت نال میرے سامنے فریاد کیتی ہے تے میں بھی لجپال نبیاں کہ یاد کریں گی، جا میں تینوں مہلت لے کے دینا، تو جا اپنے بچیاں نو دودھ پلا کے آ تے بچیاں نال ملاقات کر کے آ۔ میرے بھائیو میرے دوستو، میرے نبی نے ہرنی دا پیر جال وچوں کڈیا تے اپنا پیر اتھے ہی رکھ کے تے کھڑے ہو گئے۔ آپ نے فرمایا جب تک تو نہیں آویں گی محمد ایتھے ضامن بن کے تیرا انتظار کرے گا۔ پتہ آپنوں حالاں دا، پتہ آپنوں حالاں دا، او مندیاں نو گل لانا ہوندا کم لجپال۔ پانی کوثر دا پیندے ہو، پانی کوثر دا پیندے ہو، او تساں نال تالائیاں لجپال سدیندے ہو۔
اتھو پیر کٹ کے نا میرے آقا پیر رکھ کے کھڑے ہوں گے. آپ نے فرمایا تو جا تے میں ضامن تے گارنٹیڈ بن کے تیرا انتظار کروں. ہرنی پنجرے چوں نکلی جال چوں نکلی تے نکلیاں کہندی ہے سونیا بڑی مہربانی اگر تسی نہ دینا تے اے ظالم مینوں ذبح کر دیندا یا مینوں بیچ دیندا. اللہ دے نبی ماں بچیاں کولوں جدا ہو جاندی تے بچے ماں کولوں جدا ہو جاندے. اللہ دے نبی تسی آئے ہو ماں بچیاں نال مل پئیں تے بچے ماں نال مل پئے. او میرے بھائیو تے گرامی قدر سامعین انہیں اجازت لئی سرکار نو تھے چھوڑیا تے آئی اپنے غار دے سامنے تے بچیاں نے جوں ہی ماں نو ویکھیا نا تے بچے اچھل دے تے کد دے آ کے ماں نال چمڑ گئے. اوے ماں ہوندی ہے چاہے کسے انسان دی ہوے یا کسے حیوان دی ہوے. میاں صاحب کہندے نے ماواں دے دل نرم گلابوں ماواں دے دل نرم گلابوں کدوں قبول کرن جدا ہی رکھ آس سوہنے در دے تے کٹن جو بنیا بچیاں نے ماں نو ویکھیا نو تے آ کے اچھل دے تے کدے ماں نال چمٹ گئے. دو چار گھٹ دودھ دے برن پھر کد کے تے پراں چلے جاون پھر آون پھر دو چار گھٹ دودھ دے برن تے پھر پرے چلے جاون. جنہاں لوکاں نے بکریاں پالیاں نے وہ جان دے نے نا کہ بکریاں دا دودھ جدو بچے پینے نہ چھوٹے چھوٹے انہاں دا اے ہی انداز ہوندا ہے. دو چار گھٹ پرے پھر کد کے پراں پھر کد دو چار پرے پھر اچھل کے پراں چلے گئے. ہرنی تے بکری تے بچیاں دا مزاج اکو جہا ہوندا ہے. بچیاں نے جدوں اچھلنا تے کدنا شروع کیتا تے ماں کہندی او میرے بچے ہو سدھے طریقے نال دودھ پیو اج لاڈنا ٹائم کوئی نہیں جے اج لاڈنا ٹائم کوئی نہیں جے اے چوچلیا نا ٹائم ہن گزر گیا جے. تے بچیاں نے آکھیا اماں کے کہنا چاہنی ہے تے اماں کہندی ہے بچیو میرے کول ٹائم تھوڑا ہے. تے بچے رو کے کہندے نے اماں پہلے تے دودھ پلانی ہے تے منہ متھا چم کے تے دودھ پلانی ہے اے گل کدے نہیں کیتی اج اے گل کیوں پئی کرنی ہے. تے ماں کہندی ہے تسی جان دے ہو میں صبح چارہ چرن جنگل وچ گئیاں ایک یہودی ظالم نے جال لایا ہویا پنجرہ لایا ہویا مینوں پتہ نہ چلیا میرا پیر پنجرے دے اندر پھس گیا تے او مینوں ذبح کرنا چاہندا سی مینوں قید کرنا چاہندا سی ویچنا چاہندا سی. میری قسمت چنگی میرا مقدر دا ستارہ چمکیا کہ مدینے دے تاجدار آ گئے نبیاں دے سردار آ گئے تے میں انہاں کول مہلت منگی ہے تے سوہنے نے مینوں ضمانت میری اٹھائی ہے تے مینوں مہلت دتی ہے میں تانوں دودھ پلانا آئی ہاں میرے کول بڑا ٹائم تھوڑا ہے. امام جلال الدین سیوطی نے جڑا جملہ لکھیا ہے نا اگر مزہ آوے تے مانے آؤ آپ فرماندے نے او ماں اپنے بچیاں نو کہندی ہے بچیو اگر میں ٹائم نال واپس نہ گئی تے سرکار دی بے ادبی ہو جائے گی سرکار دی بے عزتی ہو جائے گی. اج سرکار دے ادب دی گل آ گئی ہے سرکار دی عزت دی گل آ گئی ہے لہذا جلدی جلدی میرا دودھ پی لو تے پھر اللہ ملائے گا تے ملائیں گے تے پھر پتہ نہیں میری تواڈی زندگی دی آخری ملاقات ہوے. بچیاں نے جدوں اے گل سنی نا تے رو کے کہندے نے اماں اگر سرکار دے ادب دی گل ہے پھر سانو دودھ پین دی لوڑ کیڑی ہے. اگر توں ایڈا سونے نا ادب نہ پئی خیال کرنی ہے نا تے اماں اج اسی کیڑی لوڑ ہے سانو دودھ پینی اسی پہلے بھی تے دودھ پینے رہے نا اج اگر نہ پیتا تے کیا ہو جائے گا. تے اگر اللہ نے چاہیا تے
بچھڑے مل بھی پوانگے میرے بھائیوں میرے دوستو ماواں ماواں اگر حضور دیاں ادب والیاں ہومننا تے بچے بھی سرکار دے ادب والے ہوندے تے اگر ماواں ماواں قرآن پڑھنا شروع کرنا تے بچیاں نو میں ویکھیا نورانی قاعدے لے کے آ جاندے تے ماواں دے نیڑے پہ جاندے تے میاں صاحب کہندے نے کہ ول تمہیں دی کوڑی ہوندی ول تمہیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ پیاں جیڑا کم ماواں کر دیاں تے اوہی کر دیاں تیاں ادھر یہودی میرے آقا دی بارگاہ چ آیا تے سرکار نو جال وچ کھلتا تکیا نا تے کہندا محمد تم ہی بڑا عجیب بندہ ہے اللہ مینوں روزی دیندا ہے تے تو انہاں نو چھوڑ دینا خدا نے مینوں شکار دیتا ہے تے تو کھول دیتا ہے بڑے افسوس دی گل ہے میرے آقا نے فرمایا افسوس نہ کر گھبرا نہیں تیرا شکار تھوڑی دیر بعد آن والا ہے تیرا شکار تھوڑی دیر بعد آن والا ہے انہیں آکیا ایک میں ہو سکتا ہے میری ساری زندگی گزر گئی ہے شکار کرنے جیڑا جانور پنجرے چو نکل جائے نا جال چو نکل جائے نا او مڑ کے کدے نہیں آندا آپ نے فرمایا تو مینوں جاننا نہیں ہے میں کون اس ماں دا میرے نال وعدہ ہے نا میں بچیاں نو دودھ پلا کے میں آنی تھوڑی دیر ٹھہر او آ جائے گی ادھر یہودی دیاں گلاں جاری نے ادھر ہرنی دیاں اپنے بچیاں نال گلاں جاری تے بچے کہندے نے ماں اج کیڑی لوڑ ہے دودھ پین دی آ تم ہی چل تے اسی بھی چلنے تو اپنی ضمانت دے تے اسی سونے دا دیدار کران گے تے تینوں آ گئے میرے بھائیو ادھر یہودی دا بحث و تکرار جاری ہے تے ادھر ماں اپنے بچیاں نو لے کے چل پئی دور گرد و غبار اڑدی نظر آئی میرے آقا نے فرمایا او میرے نال پیا لڑنا ہے وے تو ایک نو پیا رونا ہے تین آ گئے تو ایک نو پیا رونا ہے اور تک نہ ماں اپنے بچیاں نو لے کے پیان نہیں آؤ میرے بھائیو امام سیوطی فرمانے نے جو ہی ہرنی میرے آقا دی بارگاہ جائی فوضات رأسها على رجلیہ انہیں اپنا سر سرکار دیاں قدمہ جو رکھ لیا گویا کہ سجدہ پہیں گرے جن کے قدموں پہ سجدہ کریں جانور جن کے قدموں پہ سجدہ کریں جانور منہ سے بولیں شجر دیں گواہ ہی حجر وہ محبوب رب مالک بحر و بر صاحب رجعت شمس و شق القمر نائب دست قدرت پلا کھوں سلام مصطفیٰ جان رحمت پلا کھوں سلام شمع بز میں ہدایت پلا یہودی نے سارا منظر اپنی آنکھوں سے دیکھا ہرنی آئی بچیاں سمیت سرکار دے قدمہ جھک گئی تے سجدہ پی کرے تے پئی چمے اب بولو تے صحیح نہ یار فقبلت رجلیہ امام سیوطی لکھتے ہیں ہرنی نے سرکار کے پاؤں کے بوسے دینے شروع کر دیے بوسے دینے یہودی نے تو کیا نا آہدہ انت رسول اللہ آہا او بولو دے صحیح نہ یار تسی اللہ دے رسول ہو آپ نے فرمایا نام انی رسول اللہ
ہاں ہاں میں اللہ دا رسول ہاں، لیکن اے دسنا تینوں کیویں پتہ چلیا ہے؟ آدھا میں جس تورات دا منن والا ہاں جیڑی میرے نبی موسیٰ تے نازل ہوئی ہے، اودے اندر لکھیا ہویا ہے کہ جڑا نبیاں دا خاتم تے امام الانبیاء ہوئے گا تے آخری وقت دے اندر آئے گا، اس نبی دی نشانی یہ ہوئے گی کہ جانور تے درخت دے پیراں دے اندر آگے سجدے کرن۔ آپ نے فرمایا تو پھر ان کے خیال ہے؟ آدھا خیال کے وے جیڑی بحث کی تھی ہے وہ دی معافی منگنا وا، جیڑی لڑائی جھگڑا کیتا ہے وہ دی معافی منگنا وا۔ سونیا میں نو اپنے غلاماں شامل کر کے کلمہ پڑھا دے، اشہد اللہ الہ الا اللہ و اشہد انکا رسول اللہ۔ تے جدوں کلمہ پڑھ چکیا نا تے میرے آقا کریم نے مسکرا کے فرمایا ہن انہاں دا کی کرنا ہے؟ ہن انہاں دا کی کرنا ہی؟ اے ماں جڑی بچیاں نو لے کے کھڑی ہے، کہندا سونیا پہلے تے رشتہ نہیں سی، ہن میں غلام ہاں تسی نبی ہو، میں نوکراں دے تسی دادا ہو، اللہ دے نبی گواہ ہو جاؤ، میں انہوں پنجرے چوں آزاد کرنا ہوا، ادھے بچیاں نو بھی آزاد کرنا ہوا۔ میرے آقا نے فرمایا اگر تم پنجرے چوں آزاد کرنا ہے نا پھر کے یاد کریں گا؟ محمد تینوں دوزخ چوں آزاد پیا فرمانا ہے۔ ایک پانی کو سردہ پی دے او تساں نالی تالائیاں لجپال صدی دے او تساں نالی تالائیاں